سوہنا نبی دا چہرہ، سوہنا نبی دا چہرہ، چودھویں دے چن وانگوں۔ اچھی پڑھو سبحان اللہ۔ اینا کا ماحول گرم کر دو کہ قاری صاحب باہروں آن انہوں نے ٹھنڈ نہ لگے ہیں۔ گرمائش گرموش اپنی جڑی ہے نا تسی بولو گے نا انشاءاللہ اے منہ ہیٹر ہے، اے انشاءاللہ قرآن نعت اے دے نال انسان نو گرمائش مل دی ہے۔ جدو گرمائش مل دی او ریڑا ہو جاندہ ہے، جدو ریڑا ہوندہ ہے نا تے پھر انہوں بڑا سکون اور چس آندی ہے تقریر سنن دی بھی اور قاری صاحب نو بیان کرن دی بھی۔ توجہ دے نال سوہنا نبی دا چہرہ، چودھویں دے چن وانگوں، کالیاں زلفاں لٹکن، کالیاں زلفاں لٹکن، کالیاں زلفاں لٹکن، ریشمی کمند وانگوں، اور موسی مٹھاس والا، آسیاں دی آس والا۔ یہ پرانے شعر نے، نویں شعر تو انہوں قاری احمد حسن ساجد صاحب سنان گے اور مولانا الیاس مدنی صاحب سنان گے۔ ساڑھے ابا جی سانوں پرانے مولوی زیادہ سناندے سن، اس کر کے سانوں پرانے بڑے اشعار آندے نے تے اوہی میں تو انہوں سنا رہے ہیں۔ موسی مٹھاس والا، موسی مٹھاس والا، آسیاں دی آس والا، حسن دی پیاس والا، شربت سی کھنڈ وانگوں۔ میرے نبی دے لعاب دی بات ہو رہی ہے۔ لعاب آپ دا جڑا لعاب ہے نا، آپ دا لعاب اے دنیا دے گنے کی، دنیا دے گڑ کی، شکراں کی، چینیاں کی، شہد کی، مٹھاس کی، اے سب کچھ میرے پیغمبر علیہ السلام دے لعاب تو قربان ہے۔ میرے پیغمبر دا لعاب اگر کھارے کھو دے وچ پے تے او کھارا کھو مٹھا ہو جائے، او کھارا کھو مٹھا۔ آقا نو آ کے کہن لگے آقا جی اے جڑا کھو ہے نا اے بڑا کڑوا جے ہے۔ نبی پاک نے فرمایا مینوں اس کھو تے لے چلو۔ آپ نو کھو تے لے کے گئے، آپ نے تھوڑا لعاب مبارک اس کھو دے اندر پا دیتا ہے، او خدا دی قسمیں اج تک اللہ پاک نے کدی انہوں کوڑا نہیں ہون دیتا۔ آپ دی لعاب دی تاثیر ہے نا، اور نبی پاک علیہ السلام دا لعاب اور آپ دے منہ مبارک دی تاثیر۔ موسی مٹھاس والا، آسیاں دی آس والا، حسن دی پیاس والا، شربت سی کھنڈ وانگوں، اور نک تلوار سونا۔ آپ دے چہرے دا تذکرہ ہو رہا ہے۔ نک تلوار سونا، نک تلوار سونا، رخسار گلنار سونا، موتیے دی طاقت کیے، موتیے دی طاقت کیے، چمکے جو دند وانگوں۔ او مر جو مدینے جا کے اچھی پڑھو سبحان اللہ۔ موتیے دی طاقت کیے، چمکے جو دند وانگوں، سونا نبی دا چہرہ، اور لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں، لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں، سونی تے پیاری داڑھی، لمبی تے پیاری داڑھی، دادے پابند وانگوں۔ سوہنا نبی دا چہرہ، سوہنا مکی دا چہرہ، سوہنا مدنی دا چہرہ، سوہنا عربی دا چہرہ، چودھویں دے چن وانگوں، کالیاں زلفاں لٹکن، اور
आनो ते शानो सोना, आनो ते शानो सोना, सारे जहानो सोना। आनो ते शानो सोना, सारे जहानो सोना। किसे वरफाना पाया, किसे वरफाना पाया, रुतबा बुलंद वांगो। ऊंची बोलो सुभान अल्लाह, सुभान अल्लाह जरा ऊंची को ना। सोहना नबी दा चेहरा, 14वीं दे चन्न वांगो। और आप दा हसब और आप दा नसब, आप दा जड़ा हसबो नसब है, आप दा खानदान है, उच्चा है कि नहीं उच्चा? उच्च हुण अज कल मलक कहंदे असी बहुत उच्चे हाँ, जट कहंदे असी बहुत उच्चे हाँ, मुगल कहंदे असी बहुत उच्चे हाँ, हराई कहंदे असी बहुत उच्चे हाँ। ते अल्लाह पाक फरमांदे ये नहीं उच्चे। कौन उच्चा है? बाबा जी समसाम ने लिखा है। कौन उच्चा है? हसबों ते नसबों सोना, हसबों ते नसबों सोना, वसबों ते कसबों सोना। हसबों ते नसबों सोना, वसबों ते कसबों सोना। ताइयों समसाम लब्बे, ताइयों समसाम लब्बे, चीज पसंद वांगो। सोहना नबी दा चेहरा, सोहना मक्की दा चेहरा, हाशमी दा चेहरा सोना, 14वीं दे चन्न वांगो। कालियां जुल्फां लटकन, कालियां जुल्फां लटकन, रेशमी कमंद वांगो। और आप अलैहिस्सलातु वस्सलाम दी तारीफ, आप दी शान और आप दा मुकाम बड़ा आला है। आप दी जड़ी रिफत बुलंदी, आप अलैहिस्सलातु वस्सलाम दे चेहरे दा तज़करा मैं की कर सकना, मेरी जमात दा कोई बुजुर्ग की कर सकता है, और जनाब कोई आलम दीन बयान की कर सकता है, कोई खतीब की बयान करेगा। और जिदे चेहरे दा तज़करा रब दा कुरान करदा है, रब दा कुरान करदा है। अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर इस वास्ते ऐलान फरमाया। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने, फरमाया वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा, मा वद्दअका रब्बुका वमा क़ला, वलल्लाखिरतु खैरुल लक मिनल ऊला। आप दे चेहरे दा तज़करा और आप अलैहिस्सलातु वस्सलाम दे चेहरे दा तज़करा अल्लाह रब्बुल आलमीन ने जगह जगह ते फरमाया है। आप अलैहिस्सलातु वस्सलाम दी शान, मुकाम, रिफत और जगह जगह ते अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर बयान फरमाई है। अगर मैं पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कंबल दे बारे कुरान पाक दे कोलों पुछदा, कुरान पाक की कह रहे, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला। की कह रहे हैं कुरान? या अय्युहल मुज़म्मिल, ओ मुज़म्मल ओढ़ने वाले अपने ऊपर। अल्लाह रब्बुल आलमीन ने जगह जगह आप अलैहिस्सलातु वस्सलाम दी शान और मुकाम नु बयान कीता है, और किते आप अलैहिस्सलातु वस्सलाम दे सीना मुबारक दा तज़किरा कीता है। अल्लाह फरमांदे ने, अलम नशरह लका सदरक व वज़अना अनका विज़रक अल्लज़ी अनक़ज़ ज़हरक व रफ़अना लका ज़िक्रक। आप दे सीने दा तज़करा अल्लाह पाक ने नाले भी बयान कीता है। ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, असी तेरे जिक्र नु बुलंद कर दिता है। अल्लाह जी कितना बुलंद कीता है। फरमाया अगर अजान होएगी, अजान दे अंदर अल्लाहु अकबर आएगा, नाल सोनिया महबूबा मैं तेरा शान भी बयान करांगा। ऐ मेरे महबूबा, अगर कुरान दे अंदर अल्लाह रब्बुल आलमीन अल्लाह पाक अपनियां सिफतां बयान करेगा, नाल सोनिया तेरियां
صفتاں بھی بیان ہون گیاں۔ اے میرے محبوب پیغمبر علیہمُ السلام جی، اے میرے محبوب پیغمبر، حتیٰ کہ قبر دے اندر اگر میرا تذکرہ ہوئے گا نال تہاڈا بھی تذکرہ ہوئے گا۔ اے میرے محبوب پیغمبر علیہمُ السلام جی، اللہ پاک فرما دینے او تھاں تھاں نہیں ہے جتھے میرے محمد دا نام نہیں ہے۔ اللہ پاک نے میرے محمد دی شان تے مقام نو اپنے قرآن دے اندر بیان کیتا ہے۔ قرآن میرے پیغمبر دیاں عظمتاں، شانہ، رفتاں، بلندیاں بیان کر رہا ہے، تے اس کر کے ساڑھے جڑے جناب علماء خطبہ اللہ دی رحمت دے نال انہاں نے جناب نعتاں نظمہ اگر بیان دے اندر جناب نعتاں نظمہ پڑھ دینے، اے بھی نظمہ تے نعتاں جناب قرآن دی تفسیر ہی کر دیاں نے، نظمہ نعتاں بھی قرآن دی تفسیر کر دیاں۔ بابا جی سمسام سب کو رحمت اللہ تعالی علیہ، بابا جی سمسام رحمت اللہ تعالی علیہ نا اللہ دے بہت بڑے ولی گزرے نے اہل حدیثاں دے اندر، اور اللہ پاک دے قرآن دیاں جناب آیتاں دی تفسیر اشعار دے اندر کریا کر دے سن، اشعار دے اندر اللہ پاک دے قرآن دیاں جناب تفسیر کریا کر دے سن۔ اسی طرح ہی بابا جی محمد حسین شیخ پوری سب کو رحمت اللہ تعالی علیہ، وہ قرآن پڑھ دے اور جناب اگر شعر و شاعری کر دے، وہ قرآن دی تفسیر شعر و شاعری دے اندر جناب کریا کر دے۔ تے جناب آج کل جو شروع ہو گیا ہے، کوئی ونگاں چڑھا رہے ہیں، کوئی جناب کوئی کی چڑھا رہا ہے، کوئی کی چڑھا رہا ہے، ونگاں چڑھا لو کڑیو بابا جی دے دربار دیاں، او خدا دے ہو بندے ہو، او اللہ دے بندے ہو۔ میرے محبوب پیغمبر علیہمُ السلام سانو یہ چیزاں دین واسطے نہیں آئے، سانو کیڑیاں چیزاں دین واسطے آئے؟ قرآن اور حدیث، اس تو علاوہ کوئی چیز نہیں۔ آپ دیاں باتاں دے اتے آپ دے شان اور آپ دے مقام نو ضرور سنو، اور لیکن جھوٹے کسے کہانیاں نہ سنیا کرو۔ ان علماء نو سنو جڑے علماء تو انو قرآن اور حدیث سنا دے، ان علماء نو چھوڑ دیو، انہاں دے قریب بھی نہ جاؤ۔ اگر میں تو انو علامہ احسان لائی زیردہ ہر جمعے جناب قصہ تے کہانی سنانی شروع کر دیاں، تسی میرے پیچھے بھی نہ آؤ، نہ آؤ، کوئی فائدہ نہیں میرے قصے کہانیاں بیان کرن دا۔ اگر میں اپنی یزدانی دی بات کراں تسی میرے پیچھے بالکل بھی نہ آؤ، نہ جمعہ پڑھو آ کے میرے پیچھے۔ ہاں اگر میں آمینہ دے لال دی بات کراں، محمد الرسول اللہ دی بات کراں، اس دے صحابہ دی بات کراں، اس دے اہل بیت دی بات کراں، اگر جناب اس تو ہٹ کے کوئی چیز بیان کراں، پھر میں تو اڈا مجرم۔ اگر میں قرآن و حدیث تو اڈے سامنے بیان کراں پھر تسی اس چیز نو نہ پہچانو، نہ سنو، پھر میرے بھائیو سانو سارے انو اپنی عقل دا علاج کروانا چاہیے۔ اللہ پاک نے سانو سارے مسلمان بنایا ہے نا۔ مسلمان کس وجہ تو بنایا؟ اس وجہ تو بنایا کہ اسی محمد دے پیروکار بن جائیے۔ میں تو انو کدی نہیں کہندا کہ تسی جناب وہابی بن جاؤ، میں تو انو کدی نہیں کہاں گا کہ تسی جناب دیوبندی بن جاؤ، کدی نہیں کہاں گا بریلوی بن جاؤ۔ میں تو انو پہلے کہاں گا تسی قرآن اور حدیث دے تے عمل کرنا شروع کر دو، لوگ تو انو خود بخود وہابی کہنا شروع کر دیں گے۔ خود کہن گے لوگ یار وہابی ہے، قرآن دی گل کردا ہے، حدیث دی گل۔ اگر کوئی بندہ توحید بیان کرنا شروع کر دے نا، انہوں لوگ کہن گے وہابی ہے۔ کی ہے؟ وہابی ہے۔ آج تو پہلے نا ساڑھے ابا جی گل سنایا کردے سن، وہ کیا کردے سن کہ ایک پنڈ دے اندر نا اعلان ہویا کہ اپنے نا پنڈ دے اندر ایک وہابی آیا ہے۔ پنڈ دے اندر کسی دے اندر اعلان ہو گیا کہ وہابی آیا ہے۔ کہن لگے لوگ کٹھے ہوئے، بیبیاں جناب تڑے تڑے بنے، جناب بیبیاں کٹھیاں ہو کے جا رہی ہیں، اسی وہابی دیکھن جانا ہے۔ وہابی کی ہوندہ ہے؟ وہابی کنوں کیا جاندہ ہے؟ وہابی کون ہوندہ ہے بھی؟ انہوں بھی اللہ پاک نے نک لگایا ہے، انہوں بھی کان لگائے نے، وہ اللہ دے بندے وہ بھی دو اکھاں دے نال دیکھ دا ہے۔ وہابی دی کوئی پونچھن نہیں ہوندی۔ وہابی اس واسطے مشہور کر دیتا گیا، اسی یہ بھی نہیں تو انہوں کدی بھی کہا کہ تسی سانو وہابی کو، اسی کدی نہیں کہا۔ یہ تو لوگاں نے سانو نام دیتا ہے، انہوں نے تے ساڈا نام بگاڑیا سی، لیکن اسی آپ درست کر لیا، اسی کہے اسی وہابی ہیں۔ کی ہے؟ وہابی۔ وہاب اللہ دا نام ہے، اس دے مننے والے وہابی۔
اس دے مننے والے وہابی۔ میرے بھائیو اصل چیز ہے قرآن اور حدیث، اس دے اتے عمل کرو، اللہ پاک تو انہوں سارے انہوں جنت دے رستے دے اتے توڑ دے گا۔ اگر اسی انہوں چھوڑاں گے میرے بھائیو پھر دنیا بھی ساڑی برباد ہے اور آخرت بھی برباد ہے۔ میرے محمد دی بات دے اتے عمل کرنا ہے۔ آپ علیہ السلام دی زبان دے اتے جو میرے پیغمبر علیہ السلام نے دس دیتا اس چیز دے اتے جناب سانو چلنا چاہیے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر میرے پیغمبر دی زبان دا تذکرہ کیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اور میرے پیغمبر علیہ السلام دی زبان ہی اعلیٰ ہے، آپ دا مقام تے اعلیٰ ہے یہ، لیکن آپ جو زبان دے وچوں گل کر دین وہ زبان بھی میرے پیغمبر علیہ السلام دی اعلیٰ ہے۔ آپ دی زبان دے وچوں ایک لفظ نکل جائے وہ لفظ بھی جناب اللہ پاک قرآن دیاں 17 بنا دیندا ہے۔ وہ لفظ نو اللہ پاک قرآن دے جناب سہرے دے اتے سجا دیندا ہے۔ اللہ پاک نے میرے پیغمبر علیہ السلام دی زبان نو تاثیردار بنایا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے، کہندے نے صحابہ کرام فرماندے نے کہ اسی جدو محمد علیہ السلام آپ دی گفتار نو سن دیتے ہیں جب پیا لگ دے جویں میرے پیغمبر دی زبان دے وچوں موتی پہ کر دینے، آپ دی زبان دے وچوں موتی نکلیا کر دے سن۔ او میرے پیغمبر دی زبان اتنی اعلیٰ ہے، اتنی مٹھاس والی زبان ہے۔ ایک بندہ میرے پیغمبر علیہ السلام دی مسجد دے اندر آیا ہے، مسجد دے اندر آ کے میرے پیغمبر دی مسجد دے اندر پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ آقا علیہ السلام نے بلایا، بلکہ صحابہ کرام اٹھے تے اٹھ کے جناب انہوں مارن واسطے دوڑے نے، نبی پاک نے روکے تے آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ رک جاؤ، اس بندے نو فارغ ہو لین دو، پیشاب کر لے پیشاب تے پھر پوچھ دیاں۔ میرے پیغمبر علیہ السلام نے جدوں بندہ پیشاب تو فارغ ہویا تے قریب بلایا ہے، آقا قریب بلا کے کہن لگے او میرے بھائی، کی گیا او میرے بھائی، آج اگر تو عید مسجد دے اندر کوئی آندہ کوئی واش روم دے اندر ہی آ کے پیشاب کردہ تو ایسی کہ یہ توڑے لیے بنائیے خدا دی قسمیں اسی ساڈا رویہ اس طرح ہے، لیکن میرے پیغمبر نے انہوں کی فرمایا، نبی پاک نے فرمایا او میرے بھائی، کی کیا اچھی تسی بھی کو او میرے بھائی۔ کوئی دشمنہ نو انی گل کر دے، کوئی دشمنہ نو انی گل کردہ ہوئے، کوئی کافر ہوئے بندہ غیر مسلم تو انہوں جا کے بھی وہ میرے بھائی۔ جدو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او میرے بھائی، اس بندے نے اگلی بات نہیں سنی، کی کہندہ ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ سونیا تو اڈی زبان دی تاثیر اتنی ہے کہ منو کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو۔ اے وی میرے پیغمبر علیہ السلام دی زبان، او سونا بول، او سونا جدوں بول دا یارو رحمت نال رب دا قرآن بندائے، او جدوں آپ دی زبان وچوں نکلے تاثیر تے سونا بخاری وچ فرمان بندائے۔
اے وے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان، آپ دی زبان تے آپ علیہ الصلوۃ والسلام دے چہرے دے تذکرے سننے والے ہو، آپ دی زبان دے تذکرے سننے والے ہو۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اگر کوئی پیشن گوئی کر دوے، آپ دی پیشن گوئی جناب اللہ پاک اس نو پورا کر دیندا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جنگ تبوک دے اتے جا رہے نے، جدوں آقا جنگ تبوک دے اتے جا رہے نے نا، نبی پاک ایک باغ دے لاگوں دی گزرے، توجہ میری طرف کیجئے، میرے پیغمبر باغ دے لاگوں دی گزرے نے نا، باغ دے قریب دی گزرے، میرے پیغمبر نے اپنے غلام نو فرمایا یا غلام جا کے اس باغ دے جناب مالی تے مالک نو بلا کے لے کے آ۔ مالی تے جناب باغ دے مالک نو بلایا گیا ہے، جدوں بلایا گیا نا تے میرے پیغمبر دے قریب آیا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ہاں بھئی اس باغ دے اندروں کنیاں کھجوراں نکل دیاں نے؟ ایک کہن لگے جناب 5 وسق یعنی کہ 5 کمن اس باغ دے اندروں جناب کھجوراں نکلاں دیاں نے۔ میں بھی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں جا رہا ہاں، جدوں واپس آواں گا میرے آقا فرماندے نے میں آ کے پوچھاں گا کنیاں کھجوراں نکلیاں نے؟ آقا فرماندے نے اس وار تواڈے باغ دے وچوں 10 وسق کھجوراں نکلن گیاں۔ میرے پیغمبر علیہ السلام نے بات کیتی ہے تے باغ دا مالی مسکران لگ گیا، کہن لگیا سونیا اج تو پہلا اج ہویا ہی کوئی نہیں، اج تو پہلا تک کدی اس باغ دے وچوں 10 من دے قریب کھجوراں ہی نہیں نکلیاں۔ نبی پاک فرماندے نے اج میری گل سن لے، جدوں میں واپس آواں گا تبوک دے وچوں تے تیرے باغ دے وچوں 10 من کھجوراں نکلن گیاں۔ نبی پاک جنگ تبوک تو فارغ ہوئے نے تے واپس آئے نے، آقا واپس آئے نے تے آ کے باغ دے مالی تے مالک نو دوبارہ بلایا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا ہاں بھئی کنیاں کھجوراں نکلیاں نے؟ کہن لگے سونیا محبوبہ کھجوراں دی گل بعد دے اندر کران گے، پہلے دسو تواڈا تعارف کی ہے، کون تسی کدھروں آئے، کی نام ہے تواڈا؟ نبی پاک نے فرمایا مینوں دنیا والے محمد کہندے نے صلی اللہ علیہ وسلم، دنیا والے مینوں محمد کہندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدو اتنی بات کیتی ہے اے بول کے کہن لگے اوئی محمد، جڑا محمد مکے دیاں بازاراں دے اندر رب دی توحید دا اعلان کردا ہے تے مکے دے لوگ انہوں مار دینے، اے اوئی محمد جڑا طائف دیاں بادیاں دے وچ جا کے جناب لوگاں نو توحید دا درس دیندا ہے تے لوگ انہوں پتھر مار کے زخمی کر دیندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں میں اوہی محمد ہاں، اج میرے ڈیرے مدینے دے اندر لگ چکے نے۔ نبی پاک نے فرمایا میں مدینے والا محمد آیا۔ جدو اتنی بات ہوئی ہے تے باغ دا مالی تے مالک بول کے کہن لگا سونیا کلمہ پڑھا کے اپنا مرید ہی بنا لو۔ کہن لگے سونیا اج تو پہلا کدی بھی انیاں کھجوراں نہیں نکلیاں، 10 وسق تو نہ ود کھجوراں نکلیاں نے نہ کٹ کھجوراں نے، ایک کھجور دا فرق نہیں پیا، ایک کھجور دا فرق نہیں پیا۔ یہ آپ علیہ السلام دی زبان، آپ دی جناب زبان ہوئے، آپ دا چہرہ ہوئے، اور بخاری دے اندر تذکرہ آندہ ہے جس طرح سی اگے دیکھ دے ہیں نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اے معجزہ ہے کہ آپ اسی طرح پیچھے بھی دیکھیا کر دے سن۔ صحابہ اکرام نو جدو نماز پڑھایا کرتے سن نبی کریم صلی اللہ علیہ وسلم، نبی پاک اپنا چہرہ اگے کر کے پیچھے صحابہ اکرام نو کہیں میں دیکھ رہا تو انہوں اپنی آنکھاں دے نال، اللہ پاک نے منوں اے معجزہ عطا فرمایا ہے۔ اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان، اور سانو لوگ کہندے اسی شان نہیں بیان کر، اور اسی اگر قرآن حدیث چو شان بیان کرنے ہیں یار تے لوگ سننا ہی پسند نہیں کرتے۔ لوگ کی سننا پسند کرتے ہیں؟ اور نبی پاک دی گٹھڑی چک، نبی پاک نے مائی دی گٹھڑی چکی تے چھڈ کے آئے نے، نبی پاک تے مائی کوڑا سٹ دی رہی ہے، اور بدبختو اے چیزاں بیان کرنے والیاں نے۔ اور جس جناب مکے دے اندر میرے پیغمبر دا یار صدیق ہوئے تے میرے پیغمبر تے مائی کوڑا سٹ دی رہے، جس جناب مکے دے اندر میرے پیغمبر دا یار عمر بن خطاب ہوئے تے میرے پیغمبر دے اتے مائی کوڑا سٹ دی ہوئے، یہ ہو سکتا ہے؟ تے لوگاں نو جدو عمرہ کرن واسطے جاندے ان دکھاندے او جڑی باری ہے نا
وہ باری جناب اتوں کوڑا سٹتی سی، وہ خدا دی قسم وہ باری ایڈی اچھی ہے نا، ایڈی اچھی ہے، تسی جناب لفٹ دے نال چڑھو گے نا، لفٹ دے نال تقریباً میرے خیال نہ کوئی کنیاں ہی پوڑیاں لگدیاں نے، پھر اس باری دے کول بندہ پہنچدا ہے۔ تے جناب نہ ہن تک یہ بھرتیاں پئیاں نہ وہ گل بات، وہ باری اچھی ہوئی جا رہی ہے تے وہ زمین نیچے جائی جا رہی، بڑی عجیب و غریب ہی لوگ چیزاں بیان کرتے ہیں۔ اور میرے بھائیوں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان، آپ علیہ الصلوۃ والسلام دا کردار لوگ دیکھ دے سن، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کردار دیکھ کے لوگ مسلمان ہو جاندے سن، آپ دی سیرت نو دیکھ کے لوگ مسلمان ہو جاندے سن۔ سیرت تے سیرت رہ گئی، کردار تے کردار رہ گیا، میرے پیغمبر دے چہرے وال دیکھ کے لوگ مسلمان ہو جاندے سن۔ ایک بات کراں، بعد دے اندر قاری صاحب دی تلاوت ہوئے، تلاوت تو بعد بچے دی نعت، اس تو بعد اپنے حافظ ابتسام الہی صاحب انشاءاللہ خطاب فرمان گے، جد نو قاری احمد حسن ساجد صاحب انہاں دا فون آ چکے، وہ تشریف لے آ رہے ہیں۔ آؤ ذرا ایک بات، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام، آقا علیہ الصلوۃ والسلام نے مکہ چھوڑیا، مکے دیاں لوگاں نے ستایا، مکے دیاں لوگاں نے میرے پیغمبر نو جناب ستایا، پریشان کیتا، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں دے نال محبت تے پیار کیتی، اور میرے پیغمبر نے جدوں محبت تے پیار فرمایا، او پتھر مارن والے اسائیاں جو جے تو میرے نیڑے آویں، ایسا تینوں سینے لاواں کہ تو سدھائی جنت جاویں۔ میرے پیغمبر نے مکہ چھوڑیا، مدینے گئے، تے مدینے دے لوگ میرے پیغمبر نو دیکھن واسطے آ رہے نے، انہاں دے وچ ایک تردا تراندا یہودیاں دا بہت بڑا عالم دین ہے، اے بھی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دیکھن واسطے آ رہے ہیں۔ عبداللہ بن سلام دا نام ہے، اے بھی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دیکھن واسطے آ رہے ہیں، دیکھن واسطے آ رہے ہیں، تے یہودی کہہ رہے ہیں کہ کدھر جا رہے ہو؟ کہن لگے میں بھی دیکھ کے آواں مسلمانہ دا کوئی نبی آیا ہے، میں بھی اودیاں زیارتاں کر کے آواں۔ اے بھی تردا تراندا نبی پاک علیہ السلام دی زیارت قبا وادی دے اندر کرن واسطے چلا جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے جناب اپنے یاراں دے اندر براجمان نے، آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے ہوئے نے، تے جناب یہودی میرے پیغمبر دیاں اکھاں ول ویکھدا ہے، کدی میرے پیغمبر دے چہرے ول دیکھدا ہے، کدی رخساراں ول دیکھدا ہے، کدی آپ دیاں ہونٹاں ول دیکھدا ہے، کدی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بولنا دیکھدا ہے، تے جناب نے نبی پاک دے نال نہ کوئی گل کیتی نہ بات کیتی، تے اوتھے کھڑا پڑھ رہا ہے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ میرے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، آقا علیہ الصلوۃ والسلام دے مرید بن گیا ہے۔ یہودیاں دے کول جدوں واپس کے آئے تے جا کے کہن لگا میں اس نبی دا کلمہ پڑھ کے آیا جس نبی نے آخری پیغمبر ہون دا اعلان کیتا ہے۔ یہودیاں نے کہا نہ تو دے نال کوئی گل کیتی ہے، نہ اس دے نال کوئی بات کیتی، نہ تو دے دین دیاں گلاں سنیاں، تے پھر کس طرح کلمہ پڑھیا ہے؟ کہن لگا جدوں میں او دے چہرے دی اُتے نظراں پائیاں نے، او دا چہرہ اتنا خوبصورت ہے، او دا چہرہ اتنا پیارا ہے، او دا چہرہ اتنا لاجواب ہے، او دا چہرہ جناب اگر چند 14ویں رات دے چند دے سامنے آ جائے تے چندویں جناب میرے پیغمبر دے چہرے وال دیکھ کے مدھم ہو جائے۔ اتنے پیارے چہرے والا بندہ اسی تے جناب تورات زبور انجیل دے اندر پڑھ چکے ہیں، ایسے خوبصورت چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا۔ اللہ پاک نے انہوں خوبصورت بنایا ہے، خوبصورتی اتنی زیادہ ہے کہ اللہ پاک نے ایسے چہرے والے نو جھوٹا نہیں بنایا۔ اللہ پاک مینوں تے تھانوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔